اور جبانو نبی کریم علیہ السلام دی امی جان فرما دیا حضور جدو دنیا تے آئے نا تو رسول عربی صلی اللہ علیہ وسلم نے آؤں دنیا تے سجدہ کیتا حضور دی پھپھو جان حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بڑی لاڈلی پھپھو نے آپ فرما دیا کہ میں او پہلی خاتون جدو حضور دی ولادت ہوئی تے کمرے چ میں پہلی آئی پہلی خاتون تے آپ فرما دیا میں ویکھیا کہ کمرہ نور علی نور فرما دیا دیوہ پہ آباد ہے پر میں ویکھیا کہ دیوے دلوئی کوئی نہیں جدر ویکھاں چانن محمد دی نظر پہ آبدا سے آپ فرما دیا منو خیال آیا کہ بچہ پیدا ہوئے تو او دی ناف کٹی دیئے ناڑو کٹی دے فرما دیا میں ویکھیا کہ حضور دی ناف بریدہ سن یعنی حضور دی ناف مبارک کو خود ہی کٹی ہوئی فرما دیا دیکھیا تے ختنے میں ہوئے نے اور تیسرا فرما دیا میں دیکھیا کہ نبی پاک جدو دنیا تے آئے سے سجدے دی حالت ہے جائے میں قرآن مجید دی جڑی آیت مبارکہ پڑھی وہ بالکل عنوان دے مطابق اور دن دے مطابق پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ فرمایا سلام ہوئے اس دن ہوتے جدو انہاں دی ولادت ہوئی وَيَوْمَ يَمُوتُ اس دن تے بھی سلام ہوئے جدو اسی انہوں نے موت دیوان گے اپنے وصل دی دولت وصال عطا کران گے وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا فرمایا پھر موت دے بعد ایک نوی زندگی دے کے اپنی بارگاہ چ بلاواں گے اس دن تے بھی سلام ہوئے اس آیت مبارکہ چ اللہ کریم نے 3 سلام فرمائے قرآن مجید کا مطالعہ کیجئے اللہ کریم نے انبیاء کو سلام فرمایا تو ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمِ کدھر فرمایا وَسَلَامٌ عَلَىٰ إِلْيَاسِينَ کدھر فرمایا وَسَلَامٌ عَلَىٰ نُوحٍ فِي الْعَالَمِينَ قرآن مجید چا اللہ نے نبیان دا نام لے لے کے سلام فرمایا پر پورے قرآن چا اللہ نے اپنے محبوب دا نام لے کے ایک بار بھی سلام نہیں فرمایا عرض کی تھی اللہ قرآن اپنے محبوب تے نازل کیتا تے دیگر شخصیات تے سلام فرمایا پر جس محبوب تے قرآن نازل کیتا او تے سلام نہیں فرمایا فرمایا سونیا تینوں کی جو سلام نہیں کہنا تینوں تے سج سجا کے دولہ بنا کے کول بلا کے عرشاں تے بٹھا کے تے پھر کہاں گا السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ اللہ نے اس آیت بھی 3 سلام فرمائے ہو سکتا ہے کسی نوجوان نو خیال آبے کہ آسی صاحب یہ آیت اللہ نے حضرت یحییٰ علیہ السلام دے میلاد واسطے نازل کی تھی تو اسی حضور دے میلاد دے پڑھ رہے ہو تو میں کہاں گا کہ اگر یہ آیت حضرت یحییٰ دے میلاد ہوتے ہوئے تو میرا موقف اور سختی نہ ثابت ہو گیا کہ اگر یحییٰ دے میلاد دے سلام ہو سکتا ہے تو کملی والد دے میلاد دے سلام نہیں ہو سکتا وہ کیڑی عظمت ہے جڑی کسی اور نبی دے دامن چاہے تو دامن مصطفیٰ چاہے نہیں بلکہ حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچ خوبہ حمدارن تو تنہا داری اللہ نے انبیاء نو جڑیاں علیدہ شانہ عطا کی تیاں ساریاں کٹھیاں کر کے بیچ ہور ملا کے اللہ نے دامن مصطفیٰ ویچ رکھ دیتیاں بعدد خدا بزرگ توئی قصہ مختصر گرامی قدر حضرات اللہ نے اپنے یار دے ملاد کیوں سلام فرمایا آج جڑا دن میں تو تسنا جو گزاریا اے او دنے کی جدت رب بھی سلام کر دے وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ سلام ہوئے اس دن تے جد انہاں دی ولادت ہوئی رب کسے دا ادھار نہیں رکھدا ان اللہ لا یضیع اجر المحسنین اللہ کسے دا اجر ضائع نہیں کردا کون ہے دیوالی نے جدو ساری ساری رات جاگ کے عبادت کی تینا تے پاؤں متورم ہو گئے پاؤں سج گئے تے کون ہے دیوالی نو اللہ نے فرمایا ایوہ المزمل کم اللیل الا قلیل نصفہو اب انقص منہو قلیلا اللہ فرمایا اے مزمل دی بکل والیا ساری رات نہ جاگیا کر ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر کون ہے دیوالی نے آسمان والوے کہتے کہ پیغام عرض کیتا ان تو سی سبحان اللہ فرماؤ تے میں قرآن پڑھا بھائی میں نے پتہ بندوں کی چیمے والے جڑے نے وہ عاشق رسول نے تسی محبت نہ سبحان اللہ بھی بولو گے پر میں نے یہ بھی پتہ تو ساج سارا دن جلوس جو نعرے شارے بھی لگائے ہون گے گلے بھی توڑے تھاک بھی ہون گے مگر اینی سبحان اللہ کہو کہ کو پوچھے تیرے گلے نکی ہویا آکی محفل میلاد سی تے میں حضور ذکر واسطے سبحان اللہ کے اندر رہا جدا کھائیے ادا گائیے جڑا حضور تے لنگر تے پلیا او بولے سبحان اللہ
کونین والی نے عرض کی تھی ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین کی تھی یا اللہ میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے، میرا آنا بھی تیرے واسطے، میرا جانا بھی تیرے واسطے۔ پروردگار نے ارشاد فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا۔ اللہ نے فرمایا کملی والے یہ تیرا آنا بھی میرے واسطے، تیرا جانا بھی میرے واسطے، پھر تیرے آن تے بھی سلام ہے، تیرے جان تے بھی سلام۔ پروردگار نے اپنے یار دے آن تے جان تے سلام آیا کیا، اللہ نے ملا تے سلام ہی نہیں فرمایا، رب نے قرآن کی یار تے ملا دیا قسمہ بھی چکیا، اللہ نے ارشاد فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ ضل صاحبكم وما غوى۔ اللہ نے فرمایا من النجم دی قسم ہے، حضرت امام جعفر صادق فرما دینے اس نجم تو مراد میرا نانا مصطفیٰ ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ فرمایا منو قسم ستارے محمد دی اذا ہوا جدو ستارہ زمین وال اتر دائے۔ علماء نے فرمایا ستارے بلندی تے ہوں دینے، بلندی تو مراد میراج مصطفیٰ ہے، ہوا تو مراد ملاد مصطفیٰ ہے۔ اللہ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ فرمایا میرے ستارے محمد میں نو تیری میراج دی بھی قسم ہے، میں نو تیرے ملاد دی بھی قسم۔ کدے رب آکھے سلام ہوئے تیرے ملاد ہوتے، تے کدے رب آکھے قسم تیرے ملاد دی۔ اے میں تے تسی دنیا داراں سانو کوئی آکھے نا اس اسٹینڈ دی قسم اٹھاؤ، اسی اٹھاواں گے اس مائک دی۔ اے کرسی تے اس ویلے ممبر رسول ہے، اگر عام کرسی ہوئے تو منو یا تو آنو کو کہوے کرسی دی قسم اٹھا، اسی نہیں اٹھاواں گے۔ کیوں؟ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں چک دے، اسی یا اللہ دی قسم اٹھانے یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں۔ یہ دا مطلب دنیا دار عام چیز دی قسم نہیں چک دا، تے جدی قسم ہی رب چکے تو سے سبحان اللہ گھر جا کے بولے ہو، ہاتھ چوک کے بولو، میں نو پتہ لگے جوندے جاگ دے چ بیٹھا بھائی، اور جب بولو سبحان اللہ بھائی جی دی قسم ہی رب آپ چکے، وہ کوئی عام چیز تے نہیں نا۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ منو تیرے آن تو جام دی قسم ہے، کدھر رب فرماوے سلام ہوئے تیرے آمن تے سلام ہوئے تیرے جامن تے، تے پھر کوئی آکھے کہ ملاد قرآن چ نہیں۔ یاد رکھیو یہ عشق رسول دی اینک لگی ہوئے تے سارا قرآن ہی محمد دا ملاد نظر آنا ہے، بغض رسول دی اینک ہوئے تے پورا قرآن پڑھ کے بھی کدھر ملاد نظر نہیں آنا۔ عشق رسول ہوئے سینے دے اندر تے سارا قرآن محمد دا ملاد نظری آوے گا۔ اعلیٰ حضرت فاضل بریلی نے اس آیت دا ترجمہ کی میں فرمایا، امام اہل سنت کشتہ عشق رسالت حضرت اشاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ، اعلیٰ حضرت فرماتے ہیں جسہانی کڑی چمکتے ہیں باقا چاند، جسہانی کڑی چمکتے باقا چاند، اس دل پہ روز ساعت پہلا سلام، اس دل پہ روز ساعت پہلا سلام، مصطفیٰ جان رحمت پہلا سلام، شمع بز میں ہدایت پہلا سلام۔ اللہ نے قرآن کے ارشاد فرمایا قد جاءکم من اللہ نور و
كتاب مبين يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون وما أرسلناك إلا رحمة للعالمين يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا کملی والے دا آن دا ذکر کرنا ہی میلاد ہے آج جڑیاں میں قرآن دیاں آیتاں پڑھیاں انہاں ساریاں وچ رب نے محمد دے آن دے ذکر فرمایا کدھرے فرمایا تواڈے کول نبی آ گیا کدھرے فرمایا تواڈے کول رسول آ گیا کدھرے فرمایا تواڈے کول نور آ گیا کدھرے فرمایا تواڈے کول دلیل آ گئی کدھرے فرمایا رحمت للعالمین آ گیا اے سنیاں نے اج کی کیتا انہاں بھی تے یہی آکھیا نا کہ کملی والے آ گئے کملی والے آ گئے کملی والے آ گئے تے جی حضور دے آن دا ذکر کرنا ہے میلاد ہے تے قرآن سارا تے محمد دے آن دے ذکر پیا کردا ہے اے تے قرآن ذکر کردا ہے کہ کملی والے آ گئے تے انہوں تے میلاد کیا جاتا ہے ایدے وچ پوچھن والی گل کیڑی ہے کہ بھائی نبی دا میلاد کتھے لکھیا ہے ویسے مینوں حیرت بھی ہوندی انہاں لوگاں تے جڑے کہندے نے نبی دا میلاد کتھے لکھیا ہے اے تہاڈی محفل وچ کوئی بندہ آخر تے آوے تے انہیں بیٹھن دی جگہ بھی او آخر تے مل دیئے کیونکہ جڑا آخر تے آوے اصول انہیں جگہ بھی آخر تے مل دیئے تے اسی اس نبی دا میلاد نہ منائیے کہ آئے اسی ساریاں امتہ تو آخر ویچاں تے جنت جیسا سارے تو پہلے جانا ہے اے اس نبی دا کمال ہے نا اس نبی دا اللہ کریم نے فضل عطا فرمایا گرامی قدر حضرات آؤ میں تو انہوں جلدی جلدی سیدہ آمنہ پاک دے بڑے لے چلا یاد رکھیو نوجوانوں میلاد اسی کیوں منانے ہیں لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اللہ فرماتا کہ تو میرا شکر ادا کر میں تینوں اور نعمت عطا کرانگا اسی در اصل میلاد منا کے اللہ دا شکریہ ادا کرنا ہے کہ اے مالک کائنات تیرا شکر کہ تو اپنا محبوب سانو عطا کیتا پڑھے لکھے نوجوان بیٹھے ہو اللہ سانو حضرت عیسیٰ دا امتی بنا دیندہ تے اساں کوئی احتجاجی دھرنا تے نہیں سی نہ دے لینا اللہ سانو حضرت موسیٰ دا امتی بنا دیندہ تے اساں کوئی جلوس تے نہیں سی کر لینا کہ یا اللہ سانو کیوں بنایا پھر اللہ نے اگر بغیر مگیں سانو حضور دا امتی بنایا کیونکہ نبی تے دعاما کر دے رہے کہ اللہم اجعلنی من امت محمد یا اللہ من محمد دا امتی بنا دے اساں دعا بھی نہیں کی تھی کہ اللہ نے اپنے محبوب دا غلام بنا دیتا کہ اسی کیوں نہ اس رب دا شکریہ ادا کریے جس رب نے سانو بغیر مگیں کملی والدہ دیوانہ تے حضور دا عاشق تے حضور دا امتی بنا دیتا تو محفل میلاد منا کے اسی در اصل اللہ دا شکریہ ادا کرنا آیا کیوں کوئی کسی نو اپنا محبوب نہیں دیندہ دینا تو درکنار کوئی وقت نبی نہیں دیندہ اسی رب دا شکریہ نہ ادا کریے جنہیں سانو اپنا محبوب عطا کر دیتا اور دوسری وجہ اسی حضور دا شکریہ ادا کرنا نیا کہ رب نے سانو نبی دیتا تے نبی نے سانو رب نال ملایا لوگ ایمیں کہندے نے کہ سنی نبی نو رب نہ ملائی جاندے نے سنی نبی نو رب نہ ملائی جاندے نے او بھائی ساڈی کی اوقات ہے کہ اسی نبی نو رب نال ملائیے اسی نبی نو رب نال نہیں ملاندے نبی سانو رب نال ملاندے نے تو اسی سنی اللہ دا بھی شکریہ ادا کر رہے ہیں تے آج حضور دا بھی شکریہ ادا کر رہے ہیں اور تیسری وجہ اسی حضور دی امی جانو مبارک بات دینا نیا کہ تو انو مبارک ہوئے اللہ دا ماہی تو انو ویڑے تشریف لکے آیا نوجوانوں میلاد کیے آئیے میں عرض کرا نبی پاک دے ابو جی مکے چ پیدا ہوئے حضور دی امی مدینے چ پیدا ہوئیاں اور یاد رکھیے گا کہ اے مدینہ میرے نبی دا خاندانی نان کا گھر ہے حضور دے نان کے بھی مدینے نے
حضور دے ابو جی دے نانکے بھی مدینے نے، حضور دے دادا جی دے نانکے بھی مدینے نے۔ ہجرت تو بعد نبی کریم جڑے بنو نجار محلے تے جا کے قیام کیتا نا، جڑا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دا محلہ سی، ادھر اصل نبی پاک دے دادا جی دا نانکا سی۔ حضور دے دادا جی دی جڑی امی سی نا، یعنی حضور دی پردادی، انہاں دا نام سی حضرت سلمہ رضی اللہ تعالی عنہ۔ حضور دے دادا جی بچپن چ یتیم ہو گئے، یعنی پردادا دی دنیا تو چلے گئے بچپن چ۔ تو حضور دی پردادی جان اپنے پتر عبدالمطلب نو لے کے تے مدینے نانکے آگے۔ حضور دے دادا جی اپنے نانکے مدینے پل کے آئے تے جدو جوان ہوئے تے مڑ مکے اپنے داد کے گئے۔ اے مدینہ طیبہ میرے نبی دا خاندانی نانکا گھر سی۔ حضور دی امی مدینہ چ پیدا ہوئیاں، حضور دی ابو جی مکے چ پیدا ہوئے۔ سیدہ آمنہ پاک دے بچپن دا ایک واقعہ کتابہ چ لکھے ہے کہ آپ دے بچپن چ مدینے کا عورت آندی ہے جدہ نام سودہ بنت زہرا۔ اس عورت دا رنگ کالا تے اکھیاں نیلیاں سن۔ عرب دی بہت بڑی کاہنہ، بہت بڑی عالمہ، بہت بڑی فاضلہ، بہت نجومی عورت سی کہ ہاتھ دیا لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی سی۔ اس عورت دے بارے سیرت حلبیہ چ لکھیا کہ جدو پیدا ہوئی تے یہ دے باپ نے انہوں ویکھے نہیں، انہوں پتہ چلیا کہ رنگ کالا اکھیاں نیلیاں نے، او دے باپ نے آکھیا منحوس بچیے، اپنے غلام نو کہا کہ انہوں دفن کر کے آ۔ او غلام کہتا ہے جدو میں بچی نو دفن کرنے واسطے قبر کھودی نا تے اچانک ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری۔ او غلام کہتا مدائن بھائی دیکھا کوئی انسان نظری نہ آیا تے اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کرن لگا، پھر آواز آئی نہ ماری، تیسری بار دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لواں گے۔ اس غلام نے خیال آیا بچی کو نصیبہ والی ہے، انہیں جا کے اس بچی نو پال کے جوان کیتا۔ یہ بچی جوان ہو کے عرب دی بہت بڑی عالمہ عورت بنی، کاہنہ بنی، نجومی عورت، ہاتھ دی لکیراں ویکھ کے تقدیراں دس دیندی ہے۔ کدے کدے مدینہ طیبہ آندی ہے تے لوگ اپنے بچے لے کے تے کتاراں چ کھلو جاندے تے اے بچیاں دی ہاتھ دیاں لکیراں ویکھ کے تقدیراں دس دی۔ سیرت حلبیہ چاہندا ہے سیدہ آمنہ پاک دا بچپن، آپ اپنی سہیلیاں نال مدینے دی گلی چ کھیل رہیاں، اچانک شور مچیا کہ سودہ بنت زہرا آئیے۔ نوجوانوں عزیزاں طیبہ دے اندر آندے لوگ اپنے بچے لے کے کتاراں چ کھلو گئے۔ سیدہ آمنہ بھی آ کے کتارے چ کھڑیاں ہو گئیاں، لوگاں دے بچیاں دیاں ہاتھ دیاں لکیراں ویکھدی رہی۔ پر جدوں سیدہ آمنہ دی باری آئی، سودہ بنت زہرا کہن لگی مدینے والیوں اے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا وہب بن عبد مناف دی بیٹی آمنہ ہے۔ کہن لگی ہذہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم کہندا ہے اے بچی یا آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے۔ بولے جنہوں اپنی امی نال پیار ہے، ہاتھ چاہ کے اپنا بیٹ نال دے دا بھی اچھا بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اسے ربیع الاول شریف ہے اپنی امی نال عمرہ کر کے آؤ ہے۔ ہن جڑا اس تو اچھا بولے سارا ٹپر رمضان شریف مدینے گزار کے آؤ ہے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا آپ آوے، ان کا میں رکھیا جائے۔ آج فرشتے جھک جھک کے وکھن کتھے میلاد پہ ہوندا، کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے رہے ہیں۔ نوجوانوں سیدہ آمنہ پاک جوان ہوئیاں تو در حضور دے ابو جی جوان ہو گئے۔ نبی کریم دے دادا جی فرماتے نہیں کہ رات میں طواف کعبہ کر کے میں حدیم کعبہ چ لیٹ گیا تے اکھ لگ گئی، ایک سونا جا بابا میرے خواب وچ آیا۔ خواب چاہ کے بابا جی فرمان لگے عبدالمطلب جدو صبح جاگ جائیں تے اپنے پتر عبداللہ نو لے کے مدینے آ جا۔ اتھے وہب بن عبد مناف دی بیٹی آمنہ جوان ہو گئی، اپنے پتر دے نال اس بیٹی دا رشتہ طے کر کے آ۔ حضور دے دادا جی خواب وچ پوچھ دے نے بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں۔ حضور دے دادا جی صبح اٹھے اپنے پتر عبداللہ نو نال لیا، مکہ دے عمراء رؤساء قریش دے سردار نال لے تے آپ ٹوڑے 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 تے مدینہ طیبہ آگئے۔ آ کے مدینہ پوچھیا کہ اے وہب بن عبد مناف کون ہے؟ مدینہ دے لوگ چکے آپ نے بچپن تو جان دے سن، آپ دے نانکے سن۔
انہوں نے عرض کی تھی حضور تو آنے بچپن دے یار وحیب دا چھوٹا بھائی ہے وہب. حضور دے نانا جی دو بھائی سن، ایک وہب اور ایک وحیب. حضور دے نانا جی دا نام سی وہب بن عبد مناف. لوگاں نے عرض کی تھی تو آنے بچپن دے یار وحیب دا چھوٹا بھائی ہے وہب بن عبد مناف. حضور دے دادا جی پوچھ دے پچھاندے آئے تے نبی پاک دے نانا جی دا دروازہ کھڑکایا. نوجوانوں نبی کریم دے نانا جی جڑے میرے بارے آئے آکے ویکھیا رب دے سردار آئے نے، کعبے دے متولی آئے نے. نبی کریم دے نانا جی نے بڑی آؤ بھگت کی تھی، بڑی خدمت تواضع کی تھی. ادھی رات میرے جڑے ویلے مکی تے مدنی کٹھے بہ گئے. نبی کریم دے نانا جی نے فرمایا اللہ جپالا کدھر آئے ہو؟ نبی کریم دے دادا جی نے فرمایا آ میرا پتر عبداللہ ہے، پورے عرب دے اندر ایڈا سونا نوجوان کوئی نہیں. میں سنیا تیری بیٹی آمینہ جوان ہے، اپنے پتر بات تیری بیٹی دا رشتہ لینے آیا ہوں. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا آمینہ آج بھی تو آڈی کل بھی تو آڈی. نبی کریم دے دادا جی نے فرمایا بیٹیاں دے رشتے جو نہیں کری دے. لوگ نوجوان دا کردار پوچھ دینے، او دا خاندان پوچھ دینے، کاروبار پوچھ دینے. پوچھے ابھی کچھ نہیں، بیٹی دا رشتہ بھی پیا دینا ہے. نبی کریم دے نانا جی نے عرض کی تھی لاجپالا میں کیوں نہ بیٹی دا رشتہ دے آؤں جڑا بابا خواب جتوانوں ملے 8 دیاڑے گزرے او مینوں میں ملیا. او بابا مینوں بھی ملے آئے کسے دا رشتہ کسے دا رشتہ پنڈ دا چودھری کراوے، کسے دا رشتہ پنڈ دا کمی کراوے. نبی پاک دی امی تے ابو دا رشتہ انہیں کرایا جڑا 70,000 نبیان دا دادا ہے. تجھے بولے ہی نہیں سبحان اللہ. 70,000 نبیان دا دادا جنہیں رشتہ کرایا نبی پاک دی امی تے ابو جان دا. میری ملت نوجوانوں جدوں محفل وچ بیٹھیاں اس سے رشتہ قائم ہویا، اتھے ہی نکاح پڑھ دیتا گیا. جیڑی برات دا دولہ عبداللہ ہوئے تو دلہن آمنہ ہوئے. براتی تے کو فرشتہ ہی بن کے آئے ہوئے. 3 دن برات مدینے رہی. 3 دن دے بعد برات پلٹ کے جدو مکے آئی تے سیدہ آمنہ پاک دلہن بن کے مکے آ گئی. سیدہ ارشاد فرما دیا جدو میں مکے آئی تے میں ناز کراں کہ میں جس گھر وچ آئی ہوں وہ بھی سرداراں دا گھر ہے، مگر جس گھر دے وچ آئیاں اوتے کائنات دا اتنا معزز گھرانہ ہے کہ جنہ دی گلی وچ لوگ اپنی گردن تے نگاہ جھکا کے گزر دینے. حضرت بابا جی مستان علی رحمت اللہ علیہ دے عرص دے اور انہ دے دربار تے سی حاضرہ. انہ دے بھی سجادہ نشین ہے. داتا صاحب جاؤ اتھے بھی کو سجادہ نشین ہے. بابا فرید جاؤ اتھے بھی کو سجادہ نشین ہے. چوڑا شریف جاؤ اتھے بھی سجادہ نشین ہے. علی پور سیدہ جاؤ اتھے بھی سجادہ نشین ہے. الغرض ہر دربار تے کوئی نہ کوئی سجادہ نشین ہے. کوئی کسے دربار دا، کوئی کسے دربار دا، کوئی کسے دربار دا سجادہ نشین ہے. پر نبی پاک دے دادا جی اوڑے جڑے کعبے دے سجادہ نشین ہے. کعبے دے متولی خاندان صدیوں تو حضور دا خاندان کعبے دا متولی. تو گرامی قدر حضرات سارا عرب حضور دے دادا جی دا بڑا ادب تے احترام کردا سی. کعبے دے بیڑے دے اندر جتھے حضرت عبدالمطلب دی مسند سجائی جاندی سی سوائے کملی والے تو اور کسے دی جرت نہیں سی کو اس مسند ہوتے بہ جاوے. تو حضور دے دادا جی کعبے دے سجادہ نشین. سیدہ آمنہ پاک فرما دی جدو میں اپنا دولا ویکھیا اتنا حسین نوجوان کائنات دے اندر بڑے حسین آئے، پر اب حضرت یوسف ورگا حسین کائنات نہیں ویکھیا. پر او مصر دا یوسف سی. حضور دے ابو جی او سن جڑے حجاز مقدس دے یوسف سن. او بھی 10 پتراں چ چھوٹا، اے بھی چھوٹا، او بھی لاڈلا، اے بھی لاڈلا، او بھی سونا، اے بھی سونا. تو حضرت عبدالمطلب اپنے بیٹے نہ بڑی محبت کر دے سن. آج بھی کوئی بچہ پیدا ہوئے لوگ 1-2 بکرے دبا کر کے ادھا عقیقہ کر دینے. پر اس دور آج تو 1500-1600 سال پہلے نبی پاک دے ابو جی پیدا ہوئے کہ حضور دے دادا جی نے 100 اونٹ دبا کیتا. آج بھی 100 اونٹ دبا کرنا بڑا مشکل ہے. وہ کنہ کو باپ دا لڑ لاوے گا جی دی ولادت ہو دے دے باپ نے 100 اونٹ دبا کیتا. سارے عرب دی دعوت کیتی.
جدو سارا عرب کھا کے چلا گیا تے گوشت پھر بھی بچ گیا تو غلامہ نے عرض کی تھی بابا جی ایسا گوشت کی کرنا ہے؟ فرمایا جا کے جنگل دے درندیاں تے جانوراں تے پرندیاں نو کھوا دیو، میری پتر دی ولادت ہوتے کوئی پرندہ تے جانور بھی بھوکا نہیں رہنا چاہیے دا۔ او کنہ کو باپ دا لاڈلا ہوئے گا، او کنہ کو سونا تے لاڈلا ہوئے گا۔ گرامی قدر حضرات ہن شادی ہو گئی، نکاح نو 3 مہینے گزرے، کاتب تقدیر نو کچھ ہو رہی منظور سی۔ نبی کریم دے ابو جان حضرت عبداللہ ایک دن قافلہ تجارت لے کے ملک شام وال جا رہے، رستے چ مدینہ چ گزر ہویا تے خیال آیا کہ میرے نانکے بھی نے تو سسرال بھی نے، میں شادی تو بعد کدے سسرال نہیں آیا جے تو میں چند رک جاواں، آپ رک گئے۔ جی میں ساڑھے دور تے کرونا دی وبا پھیلی تے لوگ بخار دی شدت نہ فوت ہو گئے۔ حضور دی ابو جی جدو مدینہ رکے تو دنہ بچ بخار دی وبا پھیل گئی، آپ نو بھی بخار ہو گیا۔ اتنا شدید بخار نبی پاک دے ابو جی نو ہویا کہ 25 سال دی جوانی چ نکاح تو 3 مہینے بعد آپ مدینے فوت ہو گئے۔ سسرال والے تے نانکے والے مدینے قبر بنا دیتی۔ اج بھی جا کے دیکھو حضور دے ابو جی دی قبر انور مدینہ طیبہ ہے، قبر مدینے بنا کے تے پیغام مکے بھیج دیتا گیا۔ ادھر مکے جو پیغام پہنچیا تے کوہرام مچ گیا ہر گھر دے اندر کہ او عبداللہ ٹر گیا جدے باپ نے دے پیچھے 100 اونٹ ذبح کیتے سن۔ او پورے عرب دیاں اکھاں دا تارا جدے اتے بڑیاں امیداں عرب نے لگا کے رکھیاں سن کہ اے اپنے باپ دے بعد کعبے دا سجادہ نشین بنے گا۔ نوجوانوں جدو کوہرام مچ گیا پورے مکے دے اندر، پر سارے نو خیال آمینہ دا آ رہے ہیں کہ آمینہ نو کون دسے کہ تیرا عبداللہ ٹر گیا ہے۔ ادھر حضور دی امی جان سیدہ آمینہ اڈیکا کریاں حضرت عبداللہ دیاں۔ نوجوان ایک دن نبی کریم دے دادا جی رو دیاں گارے آئے، آگے سیدہ آمینہ دے سر اقدس دے ہاتھ رکھے آؤ، فرمان لگے بیٹی آمینہ صبر کرنائی۔ سیدہ آمینہ فرما دیاں جے لگے آؤ کہ میں کلے جمون یارے آؤ، عرض کر دیاں بابا کہتا صبر کراؤں۔ فرمایا بیٹی جی دیاں اڈی کہاں کرنی ہے، انہیں ہونا کوئی نہیں، ساڑھا عبداللہ دنیا تو ٹر گیا۔ سیدہ آمینہ چیخ مار کے بے ہوش ہو گئی۔ نوجوانوں سیدہ آمینہ دے دل دی دنیا ہی جڑ گئی، کنہیں بھی رو دیاں رات بھی رو دیاں نے، آوازہ مار کے کہہ دیا میں عبداللہ کدھروں آ جاؤ، اجے تے میں رج کے بیکھے آئی نہیں۔ سیدہ آمینہ دنہیں بھی رو دیاں رات بھی رو دیاں نے، میاں صاحب فرما دینے اے ٹر گئے نے اے دلدار دلاں دے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یارا تے دنیا ڈاٹی ایسیاں ڈر دے اف نہیں کر دے تر جاؤن محبوب جنا دے او نا جوں دے تے نا مر دے۔ دن بھی رو دیاں رات بھی رو دیاں، آوازہ مار کے کہدیاں عبداللہ کدھروں آ جا، اجے تے میں رج کے ویکھے آئی نہیں۔ نوجوانوں رو دیاں بیلا گزردا جا رہے آؤ، ایک رات نبی کریم دے دادا جی نے رو دیاں ویکھ لے آؤ، ادھی رات ویلے کعبے دے اندر آ گئے، کعبے دا پردہ پھڑ کے کہنے لگے کعبے والے آؤ، یا اللہ میرا عبداللہ ٹر گیا ہے، بڑے رائے ہو گیا صبر کر جاواں گیا، یا اللہ آمینہ جوان ہے روندی ویکھی نہیں جاندی، عرض کی تھی کعبے والے آؤ، آمینہ نے ایک پتر دے دے، او دیا
میریاں بھی اکھیاں ٹھنڈیاں ہو جان میرے دل میں بھی سکون آ جائے کعبے جو آواز آئی رونا تو تے دعا دلاں دا سکون پیا منگنا اساں آمنہ نو پتر دینا جڑا دعا جہانا دا سکون ہوے گا سیدہ آمنہ فرما دیا رجب دے مہینے دی جمعے دی رات فرما دیا در نبی کریم دے دادا جی دعا کر رہے ادھر روندیا میری اکھ لگ گئی فرما دیا میرے خواب ایک سونا جیا بابا آیا کہن لگا آمنہ رویا نہ کرما تینوں مبارک دینے آیا کہن لگیاں بابا جی دا سائیں ٹر جائے انہوں کہاں دیا مبارک پہ دینا ہوئے فرمایا بیٹی رونا تینوں مبارک دینا آیا محمدی ماں بننا والی ہیں سیدہ آمنہ فرما دیا مرد کی تھی بابا جی تسی کون ہو فرمایا بیٹی لوکی میں نو آدم آخ دینے سیدہ آمنہ فرما دیا بابا چلا گیا میں سویرے اٹھ کے اپنے بیڑے جے پھر نہیں آؤ فرما دیا جڑا پتھر میرے قدموں دے تھلے آدھے ہیں او میں نو چپ دائی نہیں نہ قدم رکھنے آؤ پتھر پگل کے موم بن جاندہ ہے فرما دیا ہو رہے آجا پتھران کی ہو گیا ایک نکا یہ پتھر بول کے کہنے لگا آمنہ حیران نہ ہو اجے تے اسی پہ پگلنے آؤ محمد آلین دے پڑیاں پگل جانا اچھا بولو سارے بھائی اچھا بولو پتھر پگلن لگ پہ فرما دیا میں کسے پتھر دے قریب تو گزر نہیں ہوں ان دے جو آواز آؤ دیئے السلام علیکی یا ام رسول اللہ رسول اللہ دی امی سلام ہوئے لوگ کے اندر 40 سال وہی نہ آئی تے نبی نو پتہ نہ لگا میں نبی ہوں وہ جھلیا تو نبی دی گل کرنا ہے تھے نبی دے آؤں تو پہلے پتھرہ نو پتہ ہے کہ نبی دی ماں ہے تے نبی نو نہیں پتہ میں نبی ہوں فرما دیا نے کہ پتھرہ جو آوازاں ان لگ پئیاں تے پتھر پگل کے کہنے لگے آمنہ بڑے بڑے پگل جان گے پھر بدوں کے چیمہ والے ہو بڑے بڑے پگل گئے یقین کرو بڑے بڑے پگل گئے ابو جالور کا پتھر زمانے نے نہیں دیکھیا اور جنہیں چاند ٹوٹتا ویخ کے بھی محمد دا کلمہ نہ پڑے او کڈا کو بڑا پتھر ہوئے گا امام جلال الدین سیوطی فرما دینے کہ دن ابو جال نے کعبے دے دروازے دے سامنے کو کنواں کھو دیا وہ دا خیال ایسی کہ محمد دنو تہجد دی نماز پڑھنا ڈگن گئے تھے میں پتھر مار کے کام نہیں موقع دے گا پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نور خدا ہے کفر کی حرکت پہ خندزن پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا 8 دن حضور گزر دے رہے تھے 8ویں دن وچ ابو جال آپ ڈگ پیا برادری ساری کٹھی ہوگی کہ ابو جال نو پار کریے ہاتھ نیواں کر دینے جنہ ہاتھ نیواں کر دینے انہیں کھو نیواں ہو جاندے انہیں ایک لمبا جا رسہ سٹیا جتنا لمبا رسہ سی کنواں بھی اتنا ہی گہرا ہو گیا ایک چودھری بول کے کہنے لگا مڈیو رسہ کوئی لمبا جے لے آؤ ابو جال بول کے کہنے لگا نہ لے آیا جے تے چودھری پوچھے دینے وجہ کہنے لگا میں کدھر زمین دی پتالے جی نہ ٹوٹ جاؤں تے چودھری کہنے لگے چوری صاحب پھر کیویں کڑیے ہے پتھر جب پگل گیا کہنے لگا جب میں نو کڑنا ہے تو جاؤ کہ محمد نو بلا کے لے آؤ برادری میرے نبی کو لائی پر میں نے نبی دے رحمتو بھی صدقے جاؤں میرے نبی نالی ٹر پہ کنویں دے کنارے جا کے حضور نے انج کر کے ہاتھ مبارک نیواں کیتا تے ابو جال نے چک کے بار کڑیا علامہ سیوطی فرماندے نے نبی پاک دیا غلامہ تو اس محمد عربی دی غلامی تے ناز کر جڑا ابو جال ورگ دشمن نو کھوچ نہیں رہن دیندا وہ غلامہ نو دوزخ وچ کدوں رہن دین لگا ہے اسی بڑے خوش بختاں نوجوانوں پتھر پگھلن لگ پہ درخت چھک چھک کے سلامیاں دین لگ پہ نوجوانوں پھر رسول کریم علیہ السلام دی امی جان فرما دیا نے پرندے آؤندے نے تے میرے زیارت کر کے اڑ جاندے نے فرما دیا میں طواف کرن کعبے دا جانیاں تے رستے چ جانور ملدے نے تے کوئی جانور ادھر ہو کے کوئی ادھر ہو کے انہوں رستہ بنا دیندا ہے تے جڑا جانور نہیں ہٹدا دوسرے جانور انہوں دھکا مار کے کہندے نے ہٹ جا محمد دی ماں پہ آندی ہے جڑا ادب کرے پاویں جانور ہی ہوئے کڈا محترم ہے تے جڑا ادب نہ کرے پاویں بندہ ہی ہوئے او تے جانور نالوں بھی برا ہے نا
وہ جڑا نبی دے ماں باپ دا پھر ادب ہی نہ کرے اتھے تے جانور چھک گئے پتھر پگھل گئے ہو سکتا کہ نوجوان آکھے آسی صاحب کہتے پتھر بھی پگھلے نہیں پر قرآن پڑھ کے بیخ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَشَّقَّقُ فَيَخْرُجُ مِنْهُ الْمَاءُ وَإِنَّ مِنْهَا لَمَا يَهْبِطُ مِنْ خَشْيَةِ اللَّهِ لَوْ أَنزَلْنَا هَذَا الْقُرْآنَ عَلَى جَبَلٍ لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِنْ خَشْيَةِ اللَّهِ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ ایدے تے مزید قرآن پڑھا تو اور بڑا ہے الحمدللہ مگر ایدے تے اکتفا کرو آؤ 12 ربیع الاول دی رات آئی نا جڑی پچھلی رات گزری ہے سوموار دا دہاڑا نبی کریم علیہ السلام دی امی جان فرما دیا کہ اس رات میں گھر وچ کلی سا کلی تو مراد ہے کہ نبی پاک دے دادا جی اپنے پترن نال لے کے دیوار کعبہ شکستہ ہوگی تے کعبے دی دیوار پہ بنا دے تے نبی پاک دا گھر کیڑا دور ہے اج بھی اللہ توفیق دے تے تسی تشریف لے جاؤ تے سارے زیارت کرو کعبے جو صفا مروہ والے دروازے جو باہر نکلیے تے او بالکل سامنے جویں دربار شریف انجی قریبی نبی پاک دا گھر جتھے حضور دی ولادت ہوئی وہ یلو کرد دی عمارت جتھے لائبریری بنی ہے یعنی کہ کعبے جو کھلو کے اس ویلے سامنے وہ مکان نظر آندا سی تو نبی کریم دی امی جان فرما دیا کہ میں محسوس کیتا کہ بچے دے آن دا ویلا ہو گیا آپ فرما دیا میں نے خیال آیا کہ دنیا دی عام عورت بھی ہوئے تے بچے دی ولادت ویلے خدمت لکھی ہوں دے تے یا اللہ تیرے محبوب دی ماں تے میری خدمت لکھی نہیں سیدہ آمینہ فرما دیا میں رون لگی میرے کمرے دی دیوار پھٹ گئی چارو چلا میں قدیاں تا میرے کمرے چی آ گئی آپ فرما دیا میں پوچھنیا نہیں کونو سارے تو وڈیری کہن لگی آمینہ روئی نہ میں آدم دی بی بی حوا آئی آؤں دوسری کہن لگی میں ابراہیم دی بی بی سارا آؤں تیسری کہن لگی میں فرعون دی بی بی آسیہ آؤں چوتھی کہن لگی میں عیسیٰ دی ماں مریم آؤں سیدہ آمینہ فرما دیا میں پوچھنیا نے کدھر آئی آؤں کہن لگیاں مقدرات ناد کرنیاں ماں محمدیاں دائیاں بن کے آئی آؤں سیدہ آمینہ فرما دیا نے وہ چارے عورتہ میرے ارد گرد بیٹھ گئی آؤں فرما دیا خرج منی نور پھر میں ایک نور نو جنم دیتا آپ فرما دیا کملی والا نور بن کے میری گودی چی آ گیا کہ میں بیکھے نور ازلی کہ میں کیا غائب اندھیرا ہو گیا نور ازلی کہ میں کیا غائب اندھیرا ہو گیا اے نور ازلی کہ میں کیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا ہر تھا سویرا ایجنی ملاد منائی دا ہاں چکو سارے دے سارے اتھے رکھے میں وکھنا کنہ نہیں بل ہاتھ کھڑا کیتا جیڑا کمائی دے پاؤ دے نام بولے پر جدہ لنگر مدینے ہوں دا او بندہ ہاتھ کھڑا کرے بھائی سارے اندے سانجا محبوبے انہیں اتھے یا تھے لہرا کے مل کے پڑی ہے کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا پوچھے بدو کے والے ملاد کیوں منایا اے لائٹی کیوں کرائی اسٹیج کیوں بنایا ایک جلوس کیوں نکالے علماء کیوں بلایا کوئی جواب نہیں دینا بس کہنا سادہ کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا ایک کملی والا ہر تھا سویرا ہو گیا سادہ کملی والا آ گیا ہر تھا سویرا ہو گیا
کھلائے خوشی منائے دے آکھے کملی والا آگیا ہر تھان سویرا ہو گیا قد جاءکم من اللہ نور کملی والا آگیا ہر تھان سویرا ہو گیا وسراج منیرہ کملی والا آگیا ہر تھان سویرا ہو گیا مثل نورہ کملی والا آگیا ہر تھان سویرا ہو گیا اللہ متم نورہ کملی والا آگیا ہر تھان سویرا کملی والا آگیا نوجوانوں زندہ باد ماشاءاللہ زندہ باد ماشاءاللہ ایک باری آنکھ بند کر کے سارے اپنے اپنے اندر چھاتی مارو جے اندر کفر دا اندھیرا نہیں ایمان دا سویرا ہے تو میں نے سچی دسیو بدو کی والے ہو اجڑا تو ہاڑے تو میرے اندر سویرا ہے ایک والے دا نہیں تو اور کھڑا ہے ایمیں لوگ کہتے ہیں کیوں منا دیو یہ تو انہوں کو پوچھے نا میلاد کے تھے بیتے کیوں منایا جیتے انہوں لے کے علاقے دے تھانے دار کل ٹر جائیو تو اس بندے نے کہو کہ اس تھانے دار نے سفارش کر میری تو انہوں کہے کہ ایک قاتل چھڑ دے چھڑے گا جڑا میلاد دا پوچھے نا تو انہوں کتے لکھیا انہوں لے کے تھانے دار کل ٹر جاؤ تو انہوں کہو کہ تھانے دار نے کہے کہ تیرے آنکھیں کے چوڑ چھڑ دے بے چھوڑے گا ڈاکو چھڑ دے نہیں چھوڑے گا انہوں آکھو جھلیا تو تھانے دار تو ایک بندہ نہیں چھوڑا سکتا تے اسیو دا میلاد نہ منائیے جنہیں رب تو سارے گناہگار ہی چھوڑا لینا ہے اسیو اس محبوب دی خوشی نہ منائیے جنہیں سانو سارے نو رب کو لو چھوڑا لینا ہے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تنا تھی باہو جنہ ملیا نبی سمارا ہو سویرے جا کے نا کسی فروٹ والی دکان تھے وہ دو چار گڑیاں کھلو کے ویکھو بلا کوئی گاہ کے انج دا بھی آؤندا ہے جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے گلیا گلیا فروٹ مینوں دے دیو کوئی آوے گا نہیں نا اسی 10 درجن کیلے لے لئیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے اسی او کیلا بھی دکاندار نو واپس کر کے کہنے ہیں کہ میں پیسے پورے دیتے نہیں میں سودا کھرا لینا ہے یار تو تے میں 10 درجن ایک گلیا کیلا قبول نہ کریے او دا میلاد نہ منائیے جنہیں سارے گلے سڑے چولی پا لینے تے اکھیا اے گندے مندے منو دے دے مکرم دی نگاہ کر کے انہوں نے انج دا بنا دے ماں گا کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیاں دعاواں کریا کرنگے اسی کیوں نہ اس ماہی دا میلاد بنائیے تو جوانوں نبی کریم علیہ السلام دی امی جان فرما دیا حضور جدو دنیا تے آئے نا تے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے آؤندے دنیا تے سجدہ کیتا حضور دی پھپھو جان حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بڑی لاڈلی پھپھو نے آپ فرما دیا کہ میں او پہلی خاتون جدو حضور دی ولادت ہوئی تے کمرے چ میں پہلی آئی پہلی خاتون تے آپ فرما دیا میں وکھیا کہ کمرہ نور علی نور فرما دیا دیوہ پہ آباد ہے پر میں وکھیا کہ دیوے دی لوئی کوئی نہیں جدر وکھاں چانن محمد دی نظر پہ آبدا سی آپ فرما دیا منو خیال آیا کہ بچہ پیدا ہوئے تو او دی ناف کٹی دیئے ناڑو کٹی دے فرما دیا میں وکھیا کہ حضور دی ناف بریدہ سن یعنی حضور دی ناف مبارک کو خود ہی کٹی ہوئی فرما دیا دیکھیا تے ختنے میں ہوئے نہیں اور تیسرا فرما دیا میں دیکھیا کہ نبی پاک جدو دنیا تے آئے سے سجدے دی حالت ہے جائے آپ فرما دیا کہ لب پہ ہل دے سن میں کن لا کے سنیا تے آواز رب حبلی امتی
آلہ حضرت فاضل بریلی فرماندے نے پہلے سجدہ پہ روز ازل سے درود، پہلے سجدہ پہ روز ازل ازل سے درود اور یادگاری امید پہ لاکھوں سلام۔ چند دن قبل میں امریکہ تو سیدھا مدینہ شریف آیا، مدینہ شریف میرے ایک دوست نے حاجی صاحب وہ مینوں کہنے لگے کیسی صاحب آؤ میں تو انہیں ایک زیارت کرا کے لے آؤں۔ غزوہ خندق دے پچھلے پاسے پہاڑی دے نال ایک چھوٹی جی غار سی اوپر تو مینوں اتھے لے گئے، کہنے لگے آسی صاحب مدینہ شریف جس غار نو غار سجدہ بھی کہندے نے تے غار توبہ بھی کہندے نے۔ میں پوچھا کیڑی غار ہے؟ انہاں آکھیا یہ غار ہے جتھے کملی والے امت دے غم وچ روندے رہے، کدی مگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی روندا رہیا جا کے غاراں دے وچ۔ میں کہا آؤ غار کہ جتھے نبی پاک اپنے اتھروں دے نال ساری غار دی زمین تر کر دیتی تے رو رو کے رب حبلی امتی دی دعا کی تھی۔ اتھے جا کے پھر میں نے خیال آیا میں کہ کتنا بدبخت امتی، وہ جڑا کہ اندر نبی نبی کہنا کتھے لکھے چھلیا کدے انہاں غاراں چ جا کے ویکھ نبی تے ہر ویلے امتی امتی کہندا رہے تے امتی پوچھدا ہے نبی نبی کہنا کتھے لکھیا ہے؟ وہ کہندا ہے یا رسول اللہ دے نعرے لگانا کتھے لکھیا؟ وہ کہندا ہے میلاد مناونا کتھے لکھیا؟ نبی تے غاراں تے تینوں جا کے یاد کرے تیرے واسطے دعاواں کرے۔ وہ چھلیا تو ایڈا بدبخت ہو گیا ہے کہ اس نبی دے احسانہ دا صلہ آپ یا دینا ہے کہ تو پوچھنا نبی نبی کہنا کتھے لکھے، یا رسول اللہ کہنا کتھے لکھے؟ تو تے ہر سان نبی نو یاد کریں تے نبی دے ایک بار امتی کہندہ حق ادا نہیں کر سکدا۔ تو میری امت دے نوجوانوں میرے نبی پاک دے غلاموں دے امتیوں گج وج کے نبی پاک دا میلاد مناؤ، گج وج کے نبی پاک دا میلاد مناؤ۔ ہر گھر دے اندر، ہر ویڑے دے اندر، ہر گلی دے اندر، ہر مسجد دے اندر میلاد مناؤ۔ تے میلاد دا مطلب یہ نہیں کہ بڑے اخراجات کرو گے تو پھر میلاد ہوئے گا، نا نا گھر دے افراد ہی بہ جاؤ تے گھر دے افراد بہ کے اپنے بچے کو اٹھ بیٹا نبی پاک دی نا سنا، اے میلاد اے میلاد اپنے گھر دے افراد بہ جاؤ، پانی دا گلاس رکھ لو، جو گھر چ پکایا ہوئے اودے تے نبی پاک دا میلاد پڑھ، پھر ویکھ تیرے قیامت تک تیرے گھر چ کیویں میلادی خوشبوواں بن گیاں۔ اے حاجی صاحب نو میں عرصہ دراز تو جاننا ہر سال نبی پاک دا میلاد شیخ پورا چ مناندے نے، اور ویکھ لو میں اے ہن تواڈے کولوں نارنگ منڈی جانا ہے اوتھوں میں شیخ پورے جانا ہے، انہاں مینوں شیخ پورے نہیں سنیا ایتھے آ کے سنیا، اور آ کے نہیں بلا کے سنیا کہ آسی صاحب میں بھی آنا تسی بھی آؤ، میں آ گیا۔ یہ ہر سال میلاد شریف مناندے نے، اور بہت بڑا میلاد شریف، بہت بڑا، عمرے دے ٹکٹ بھی اور ہزاراں لکھاں دنیا آندی ہے، لنگر بھی بے شمار سارا پکاندے نے۔ میں جدو پہلی بار گیا سا نا تو ادو اس طرح کھلا جا میدان سے، اگلے سال گئے تے منظر ہور، اگلے سال گئے تے منظر ہور، اگلے سال گئے تے منظر ہور، ہن جا کے ویکھو کہ اتنا بڑا ڈیرہ، اتنا خوبصورت ترین کہ انسان دا اکھیاں ٹھنڈیاں جن ویکھ کے اتنا سونا ڈیرہ بنایا ہے۔ چند دن پہلے میرے کو لائے جدو ٹینٹ لین واسطے تواڈے گاؤں دا تے کہہ رہے سن آسی صاحب صرف اس واسطے بنایا کہ میرے نبی دا اتھے میلاد ہوندا رہے تے آسی صاحب آندے رہن، آپ میلاد دی خوشی تے پھر رب انہاں ہی نوازدا ہے۔ اور اتھے نہیں انہاں دے بیٹے جاپان ہوندے نے، میں جدو جاپان جاواں وہ میرے میزبان ہوندے نے، میں نہ پیار کردے نے، اتھے بھی اللہ کریم نے انہاں دے بیٹے انہوں چودر عطا کی دی ہے۔ کیوں کہ اے حضور دا میلاد بناندے نے۔ جو تسی دنیا و آخرت دیاں بھلائیاں چاہدے ہو نا تے سودا رب رسول نال کر لو، تسی انہاں دے ذکر کری جاؤ، رب تواڈے ذکر نہیں مٹن دے گا۔ اچھی آواز نہ بولا بھائی، ہوں اس تو اچھی میں کتھوں لے آواں بھائی، تواڈا کی جاندا ہے؟ میں ہوں ایک گل اما حلیمہ دی سناواں تے بس پھر میں اجازت چاہواں، کیونکہ دو ہستیاں ایسیاں نے انہاں دا ذکر نہ کریے تے میلاد مکمل نہیں ہوندا، ایک سیدہ آمنہ پاک تے ایک اما حلیمہ پاک۔ میں الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا، اتھے جا کے میں انہاں بچیاں نو کہنا کہ بیٹے اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے، رب نصیبت کرے تے آج بھی جا کے بیکھو، آج بھی اتھے میرے نبی دے ساماں دی خوشبو ہے۔ اما حلیمہ فرما دیا جدو میں حضور نو لے کے گئی سے نا
تے آپ فرما دیا میں نے انج لگا سی جو میں خوشبوان دا دیس ہی نال لے کے ٹر گئی ہاں کہ میرا سارا علاقہ خوشبودار ہو گیا جو میں سرور انبیاء نو لے کے گئی وہ کیویں آئی کیویں گئی ہے تے بڑی لمبی داستان ہے پھر کدی عرض کراں بس اما حلیمہ لے گئی نا اعلیٰ حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ آپ اپنی کتاب سرور القلوب ذکر المحبوب وچ فرماندے نے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی بہن سی انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ اے حلیمہ سعدیہ او خولہ سعدیہ ایک دن خولہ سعدیہ اما حلیمہ کو لائی تے کہنے لگی حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں اما حلیمہ فرما لگی کیویں تے کہنے لگی تیرے کول تینے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل پا کے بالیں اج جس دن دا مکھیاں ہوئی ہیں ساری رات دیوا والی رکھنی ہیں اما حلیمہ حضور دے مکھ تو کپڑا چاہ کے فرما دیا نے خولہ جدو دا محمد آیا میں تو دیوا ہی بالنا چھڑ دیتا ہے اتا سراج منیرہ دے چہرے دا نور اما حلیمہ دے گھر چ ایسیاں برکتاں ہویاں کہ اما حلیمہ کول 7 بکریاں سن کنیاں سارے بولو یار کنیاں مینوں کہندے اونچی بولو تے آپ تسی بول دے کوئی نہیں اسی آ کے نا سبحان اللہ کہو تے دل چ کر لیندے اسی کھگورا ماری تے نال دے نو کونی مار کے کہندے نے مولوی گیا ہی اونچا بولو سبحان اللہ میں تانوں وڑ اور اونچا بولو سبحان اللہ اما حلیمہ کول 7 بکریاں سن تے دودھ ایک نہیں سی دیندی حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں پہلے ایک دودھ نہیں دیتی ہون ایک ہی انہ دے چھڑ دیئے کہ اما حلیمہ فرما دیا میرے برتن ختم ہو جاندے تے بکری جو دودھ نہیں مکدا اتنی امیر ہوگی اما حلیمہ کہ دروازہ کھڑا پوچھا کون اب آدھے قبیلے اندے سردار آیا اما نو خیال آیا کہ میری تے گوانڈن میری بہن غریب ساتھ او نہیں تھی ملنا ہوندی ان امیر ہوئیاں تے میں نو قبیلے اندے سردار ملنا آئے نے اما فرما دیا کدھر آئے ہو تے آواز دے کے کہہ لگے حلیمہ سی مشورہ کر کے آیا اے بنو سعد قبیلے دا تے نو سردار نہ بنا دئیے اسی تینوں اپنے قبیلے دا سردار بناون واسطے آیا سائیں سردار فیصل آباد دا آج کے رسول شاعر اہل سنت سائیں سردار کہندہ سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی کملی والے نہ لے آئے کہ امیر ہو گئی سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی کملی والے نہ لے کے امیر ہو گئی رب فضل کی تاؤ او دے بھاؤگ جاگے سارے جگ دیا دائیاں دی پیر ہو گئی اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے ایک دن محلے دیا ہیں اور دن کٹھیاں ہو کے آگئیاں کہن لگیاں حلیمہ پانی دا ایک کوئی کنواں ہے ساڑھے بچے کپڑیاں تے پیشاب کر دینے ساڑھے کپڑے خراب ہو جاندے بستر خراب ہو جاندے اسی ساریاں کٹھیاں ہو کے کنویں تے برتن دھون جانیاں اپنے کپڑے دھون جانیاں بستر دھون جانیاں نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ نہیں پئی ایک بول کے کہن لگی نی حلیمہ نی بچہ تیرا بھی مکی ہے ساڑھے بھی مکی نے تیرا بھی عربی ہے ساڑھے بھی عربی نے اما حلیمہ فرما دیا نے نی تو آڑے بھی مکی میرا بھی مکی تو آڑے بھی عربی میرا بھی عربی پر تو آڑے میرے ورگے نہیں میرا تو آڑے ورگا نہیں کہن لگیاں حلیمہ فرق کی ہے فرمایا تو آڑے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نو پاک کر دیں دا میرا محمد پلیتا نو پاک کرنا آئے کیونکہ بھائی زکی ہمدیاں شانہ لے کے آیا یہ سینے چا دل پاک کر دیں یہ آیا ہی پاک کرنے آیا ہی پاک کرنے تو میری ملت دے نوجوانوں رسول کریم آئے تھے جتھے جتھے بہارا جتھو گزر دے گئے
اللہ نے ہر جگہ بہاراں عطا کر دیتی ہے کیونکہ رب دا فضلن کبیرہ فضل وڈا فضل سب تو وڈا فضل آیا فضل تے گفتگو کریے ایک علیحدہ عنوان ہے اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا حضور آئے تے میری کائنات ہی بدل گئی نوجوانوں اما حلیمہ دی جڑی وڈی بیٹی سی نا حضرت شیمہ اصل نام سی خزافہ بنت حارث تو انہوں پتہ کہ بچے دا نام کچھ ہور ہوندا تے ماں مٹھو پپو کہہ کے بلا دی ہے پیار نال نک نیم رکھے ہوندا ماما حضرت بی بی شیمہ دا اصل نام سی خزافہ بنت حارث مگر اما حلیمہ اپنی بیٹی نو پیار نال شیمہ کہہ دیا سن شیمہ چھوٹی بیٹی دا نام سی نفیسہ اس تو چھوٹی بیٹے دا نام سی عبداللہ یہ جڑا عبداللہ سی تقریباً حضور دا ہم عمر سی مگر اما حلیمہ اپنے بچے وال توجہ ہی نہیں دین دی شیمہ نو آکھیا انہوں تو پالیا کر محمد نو میں پالیا کر ہر ویلے حضور نالی پیار ہر ویلے حضور نو قریب بٹھا کے رکھنا لو آخری گل اما حلیمہ فرما دیا جے 3 مہینے دی عمر میں گھر دے کام پہ کرا تے اچانک میں دیکھیا کہ نبی کریم نے ایک ہاتھ زمین تے رکھیا ایک ہاتھ دیوار لگایا تے حضور اٹھ کے کھلو رہے آپ فرما دیا کہ میں دوڑ پہ کدھر حضور ڈگ نہ جاؤں میں قریب تے سرکار ٹور پہ اچھا انہیں گھر جاؤ گے نا تے اپنی والدہ نو جا کے پوچھو امی جی جدو میں پہلے دن ٹوریا سا تو انو کی ہویا سا تے ماں متھا چم کے آکھے کہ پتر جدو تو ٹوریا سا میں تینو کی دسا میں نو کنے کوئی چاہ چڑے سا وہ پتر پہلے دن بولے پہلے دن ٹورے ماما صدقے دیں دیاں اپنی ماں نو فون کر کے نانی نو دس دیاں کہ جو میرا پتر ٹورے آئے ماما اس دن مرونڈے وانڈ دیاں سن مٹھا وانڈ دیاں سن صدقہ دے دیاں سن میرا پتر ٹورے آئے میں نو سچی دسو پتر ٹورے ماں نو چاہ چڑھ دینے ٹوردہ کملی والا ہوئے بیڑا حلیمہ دا ہوئے اس ماں نو ہورے کنے کو چاہ چڑھے اس ویلے اما حلیمہ نے چک کے کملی والے نے کہ عربی دی لوری سنائی سیرت نگارہ نے اس عربی دی لوری نو بڑی فصاحت نہ لکھیا پر میرا دل کردہ میں تو ترجمہ کروا کے دے ماں میں جتھے چلیا نارنگ منڈیوں دے قریب ایک گاؤں ہے کرتو شریف ایک کرتو شریف ساڑھے تاجدار چورہ شریف حضور قبلہ عالم قطب العالمین قطب العالمین حضرت بابا جی پیر حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ دی خلیفہ نے ای بھی پیر حیدر شاہ بادشاہ ای بھی سید او بھی سید مرشد بھی سید مرید بھی سید او بھی حیدر اے بھی حیدر اے پیر حیدر شاہ کرتو شریف والے انہاں نے نا اما حلیمہ دی لوری دا ترجمہ پنجابی کیتا اجازت ہوئے تو سناواں تھوڑا ہو رہا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے مات کدھرے کوئی شہید نہ ہو جائے علامہ سفیان آسی صاحب اے دیگر علماء نات خان حسن چیمہ صاحب سارے پیرے صاحب قبلہ تشریف فرمانے میرے بعد انشاءاللہ محفل چل دی رہے گی میں تو انہوں بس اما حلیمہ دی لوری آخر تو سنا کے اجازت چاہواں اما حلیمہ جو کے فرما دیا وے پانکیاں چلاؤں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وہ باقیاں چلا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کہ کھیل میری گود اندر وہ دوبارہ نہ کھیٹن جایا کریں متھا چم کے فرما دیا انہیں بے تو چڑھے جبانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی بے تو چڑھے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی تے میں بھی منا کے ویخ لواں تے تو کدے کدے رس جایا کریں میں بھی منا کے ویخ لواں تو کدے کدے رس جایا کریں نالے متھا جم دیا نے نالے ارجا فرما دیا نے بے تو چڑھے جبانی
خیر دی تینو نظر نہ لگے غیر دی تے میں بھی منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کرے وے باقیاں چلا والیا وے تو ہولی قدم اٹھایا کر ساڑی ماں سانو اللڑ بلڑ بابے دی لوری دین دی ہے پر اماں حلیمہ وے کڑیاں مٹھیاں لوریاں میرے نبی نو دین دی ہے سیرت نگارہ نے یہ علیحدہ علیحدہ باب کتابہ چ لکھے وہ جڑی شیمہ سی نا اماں حلیمہ دی بڑی بہن آئے اماں حلیمہ دا پورا ٹبر ہی میرے نبی دا دیوانہ سی اچھا جی ٹھیک ہے جی اچھا ان باپ معاملہ ہیں جی بھائی آج تو میں سرنگی لے کے نہیں آیا اگلی باری لے آواں گا تو پھر سناواں گا تے نہیں ہن میں نا بھائی اگے جانا ہے چونکہ میرا انہاں دے نال 12 بجے دا وعدہ سی 11:30 تھوڑا جا اچھا جی حضور نے دوپہر ویلے آرام کرنا تے شیمہ نے اچھی اچھی بولنا اماں حلیمہ اے بچہ ستا ہوئے نا تے ماں سارے نو کہندی چپ حضور نے لیٹیا ہونا تے شیمہ نے اچھی بولنا تے اماں حلیمہ نو ڈھانٹ کے کہنا چپ کر تیرا ویر محمد ستا چپ ہولی بول تے شیمہ کہنی میں او دے واسطے تے اچھا بولنی ہے ستا رہندا میرا دل ہی نہیں لگدا اٹھے تے مانو لوریاں دے وہاں اماں حلیمہ دا سارا گھرانہ میرے نبی دا بڑا دیوانہ سی اماں حلیمہ دے جڑے شوہر سن نا حضرت حارث ایک بار نبی پاک نو ملن آئے جدو حضور جوان ہوئے تے حضور ملن آئے تے حضور نے انہاں دا ہاتھ پھڑے تے گلی چ ٹردے جا رہے جدو واپس پلٹے تے کسے پوچھا سناؤ محمد نو کیسا پایا تے بول کے کہنے لگے محمد نے میرا ہاتھ پھڑیا آج تے میں نے پتا محمد ایڈا خاندانی ہے کہ جدہ ہاتھ پھڑ لوے جنت تو پہلے تے نہیں چھڑنے لگا اے حضرت حارث اماں حلیمہ دے شوہر انہاں دے چھوٹے بھائی سن ایک دن نبی پاک نو او حضور نو مدینے ملن آئے حضور دے رضائی چاچا او جدو پلتے نا انہوں نے کسے پوچھا تے اسی حضور نو مل کے چلے ہو تے بچپن بھی ویکھا دے تے محمد دی جوانی ویکھی جے دسو کیسا پایا محمد نو تے حضور دے رضائی چاچا کہنے لگے نہ محمد دا بچپن بھی ویکھا تے جوانی بھی ویکھی ہے محمد دا بچپن ورگا بچپن نہیں ویکھا تے محمد دی جوانی ورگی جوانی نہیں ویکھی یعنی اماں حلیمہ دا پورا ٹبر ہی میرے نبی دا دیوانہ سی اج بھی جاؤ اللہ نصیبت کرے جا کے ویکھو اماں حلیمہ دا خاندان تے بنو ساتھ اج بھی اتھے ہی واسا دے بس پہاڑی دے فرق ہے اگے اس پہاڑی تے رہندے سن ہن دوسری پہاڑی تے رہندے 1500 سال سے انہاں کی فرق پہ آئے کہ پہاڑی دوسری ہو گئی ہے ورنہ اج بھی اتھے 3 کمرے اماں حلیمہ دے اج بھی اسے حالت وچ موجود نے او کنواں بھی میں پہلی مرتبہ جدوں گیا اپنی والدہ دے نال میں زیارت کیتی جتھوں حضور بکریاں نوں پانی پلاندے رہے ہن تے او انہاں مٹا دیتا مگر او کمرے بھی اجے موجود نے او مٹاندے رہندے نے تے سنی جا کے بناندے رہندے نے ہاں مسلح بچھا کے رکھے سنی بنائی جاندے نے وہ مٹائی جاندے نے مگر الحمدللہ علی ذالک لو بھائی سرنگی کہندے نے میں ایک کوئی گل سرنگی دی بس چھوٹی 1 منٹ تے سنا دے وہاں خواجہ معین الدین چشتی اجمیری نے سرنگی بجا کے لوگوں نے مسلمانیں جو کیتا کہ آپ سرنگی بجاندے نے ہندوان نے آکھیا بابا تیری تان دا بڑا مزہ ہے کدیو بول بول جڑے بولا تے تان بجانا ہے آپ نے سرنگی را کے فرمایا پڑھو لا الہ الا اللہ او لا الہ الا اللہ او لا الہ اللہ محمد رسول اللہ بابے نے سرنگی وجہ کے قریب کر لیا انہوں نے کلمہ پڑھا کے سرنگی نہیں سکھائی اللہ دے ولی نے انہوں نے قرآن سکھایا نوجوانوں تسی بابا مستہ
علی دے دربار تے آئیو جاؤ رات 2:30 بجے داتا صاحب چلے جاؤ بابا فرید چلے جاؤ چورا شریف چلے جاؤ علی پر سیدان چلے جاؤ کوئی نہ کوئی رات نہ بیٹھ کے قرآن پڑھ دائے ہوئے گا پتہ چلے جڑے قرآن پڑھ دے جانو ندیاں قبران تے بھی پانی پڑھیا جاتا قرآن پڑھ کے لوگوں نے مسلمان کیتا تے بابے نے حکمت عملی نہ ہندوؤں نے قریب کیتا پھر کلمہ پڑھا کے سرنگی نہیں سکھائی قرآن سکھایا نوجوانوں اللہ تعالیٰ دی بارگاہ وچ میں آخر تے دعا گو ہاں اللہ انہاں بیڑیاں تے بلیریاں تے ڈیرے نو سدا شاد آباد رکھے حضور دی امی جان حضرت سیدہ آمینہ دے بیڑے دا صدقہ اللہ تمام دے گھر نو آباد و شاد رکھے اج غلام غوث صاحب اللہ انہاں بھی صحت و عافیت انہاں دے بچے بچیاں نو گھر والے نو صحت و عافیت عطا فرمائے ساڈا مل بیٹھنا قبول فرما کے ذریعے نجات بنائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین